اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کرنے آں تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میں جناب ایس ویلے موجود ہاں تحصیل پسرور دے نواحی گاؤں پورب کلیر اور الحمدللہ ایہہ میرا آبائی گاؤں اے اور میرا اپنا پنڈ اے، ایتھے میری رہائش اے۔ تے اسی ایس ویلے جناب موجود ہاں دربار حضرت بابا شاہ خیالی شہید بادشاہ۔ اج اوہناں دا 40واں عرس مبارک اے تے عرس دی جیہڑی تقریبات نیں اوہ صبح توں لگ کے تے عشاء ٹائم تک جاری و ساری نیں۔ تے اسی اج اپنی تہانوں ویڈیو دے وچ دکھاواں گے چادر پوشی دی رسماں، اس توں علاوہ محفل سماع اور دربار دے اندر جیہڑے چھوٹے چھوٹیاں کھلونے دے دکاناں لگیاں نیں، اس توں علاوہ لوک جیہڑے نیاز لے کے آندے نیں، اوہ دربار شریف دے اوپر چڑھاندے نیں۔ اس توں علاوہ ایتھے جیہڑے جناب دھمال پاندے نیں دوست، جنہاں نے منت منگی ہوندی اے، ڈھول وجان والے جیہڑے نیں، تے اس توں علاوہ اسی سب توں پہلاں تہاڈی گفتگو کرانے آں ایس دربار دے جیہڑے گدی نشین نیں، متولی نیں جناب صوفی عبدالحمید صاحب، تے اوہناں نال گل بات کر کے تے کجھ چیزاں جانن دی کوشش کرنے آں دربار شریف دی ایس تاریخ دے بارے وچ۔ السلام علیکم چاچا جی، کی حال اے جی؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ اچھا جی، اسی سب توں پہلاں تہاڈے کولوں ایہہ پچھنا اے کہ سانوں دسو کہ ایہہ جیہڑا عرس اے، ایہہ کنواں عرس اے سالانہ؟ تقریباً 40واں عرس اے۔ ماشاءاللہ، کنی دیر ہو گئی اے تہانوں ایس عرس دی گدی نشین جیہڑی اے کردے نیں؟ تسی ایس دربار دے نال منسلک ہو؟ ماشاءاللہ، اسی دیکھ رہے ہاں کہ سالانہ عرس توں علاوہ ایس دربار دا جمعرات دے جمعرات ایتھے بہت وسیع لنگر دا اہتمام ہوندا اے۔ ہر جمعرات دے جمعرات ایتھے تبرک دا اہتمام کیتا جاندا اے اور اک میلے دا سماں ایتھے ہوندا اے۔ تے تسی ایہہ ڈیوٹی جیہڑی اے اوہ سر انجام دے کے کی محسوس کردے ہو؟ جی جی۔ امجد، ہتھ صاف کرن دی، ایہدے منہ چ مار۔ اول دی تے آخر دی زندگی جیہڑی اے۔ اچھا، اور اس توں علاوہ ایہہ میلہ جیہڑا وے، ایتھے میں مختلف پوسٹر پڑھے نیں کہ ہاڑ دی پہلی جمعرات نوں لگدا۔ کیا ایہدے وچ کدی کوئی تبدیلی وی تساں کیتی اے؟ یعنی ہاڑ دی پہلی جمعرات نوں ہی ایہنے لگنا۔ ہاڑ دی پہلی، جیہڑی وی تاریخ آئے، جی جی، اوہدے وچ ہاڑ دی پہلی جمعرات ہوندی اے لازماً۔ جی جی۔ اسے طریقے تے جی جی۔ جی جی۔ اور ایتھے میں ویکھنے آں کہ اینی کثرت دے نال دکاناں نہیں لگدیاں، کیونکہ کجھ اک تاں رقبہ جیہڑا نا اوہ کم اے، تے دوسرا کیا تسی ایہدی اجازت نہیں دیندے یا لوکاں نوں عام اجازت اے، جتھے مرضی دکان لگا سکدے نیں؟ اسی اپنے ایتھے جنی کی ایہہ جگہ ہے نا، تھوڑی ہون دی وجہ نال باہروں ایہنوں رستے ہور کوئی نہیں ہے۔ ٹھیک۔ کوئی رستہ نہیں، باہروں آ۔ پہلے کسے زمانے چ باہر جی جی۔ جگہ دی قلت دی وجہ دے نال۔ جگہ دی قلت دی وجہ دے نال۔ ادا قیمت لے لوے۔ ادا قیمت لے لوے۔ اگر یعنی کہ جگہ کھلی ہوئے۔ میرا موبائل درد کرنا پیندا۔ تے آؤ جناب، اسی ہن چلنے آں تہانوں دکاناں دی طرف لے کے۔ اس توں علاوہ جیہڑے ڈھول دا فن دا مظاہرہ کیتا جاندا، تہانوں اوہ دکھانے آں۔ اور اس توں علاوہ جیہڑی چادر پوشی دیاں رسماں، جو وی انشاءاللہ میرے ولاگ دے وچ آئے گا، انشاءاللہ تہانوں کوشش کرنے کہ اک اک منظر جیہڑا ہے نا، اوہ تہانوں اسی عرس مبارک دا دکھائیے۔ تے آؤ، سب توں پہلاں اسی چلنے آں ہن دربار دی طرف۔ لو جی، اسیں ہن دربار شریف دے اندر داخل ہو چکے آں تے اسیں تہانوں دکھانے آں دربار شریف دا نظارہ۔ ایہہ دربار اے جیہڑا جناب پورب دے اندر موجود اے اور ماشاءاللہ ایس پنڈ نوں اولیاء دی سرزمین وی کہیا جاندا اے، کیونکہ ایتھے ماشاءاللہ کافی دربار نیں اور سارے دربار جیہڑے نیں ماشاءاللہ اللہ دے نیک تے برگزیدہ جیہڑے بزرگ نیں اوہناں دے نیں۔ ایہہ جناب دربار سامنے جیہڑا تہانوں نظر آن ڈیا، ایہہ زیر تعمیر اے، حضرت بابا شاہ خیالی بادشاہ شہید رحمۃ اللہ تعالیٰ، ایہہ اوہناں دا دربار اے۔ اور ماشاءاللہ خوبصورت دربار جیہڑا اے اوہ نظر آ رہیا، کافی رونق اے دربار دے اندر اور دربار دے احاطے دے وچ۔ تے لوک جناب صبح توں لے کے شام تک ایتھے دعائے خیر، دعائے مغفرت کرن واسطے، نیک تمنا واسطے ایتھے حاضر ہوندے نیں۔ تے اللہ تعالیٰ اپنے بزرگاں دے طفیل لوکاں دیاں جیہڑے دلی مراداں نیں اوہ پوریاں فرماندے نیں۔ اور ایس طرح جیہڑا میلہ جیہڑا نا رونق ہر جمعرات دے جمعرات لگی رہندی اے۔ تے آؤ جناب، ہن اسیں تہانوں لے کے چلنے آں دوسری طرف۔ ایہہ جناب جتھے تہانوں لے کے جا رہے آں، ایدھر ہویا لنگر دا اہتمام تے ایدھر جناب لنگر دی ڈیوٹی لگی اے طیب بھائی ہوناں دی۔ طیب بھائی ہونی جناب زائرین نوں تبرک جیہڑا اے، اوہ تقسیم کردے نیں تے اسیں وی ایہناں کول چلنے آں۔ ماشاءاللہ جی، جیہڑا لنگر آیا اے، بہت مزیدار اے۔ ڈھول وجان ڈئے نیں اور جناب تھوڑا سا اپنا جیہڑا ہنر جیہڑا وے، سکلز اپنی اوہ تہانوں دکھان گے۔